یا رسول اللہ وسلم علیک یا حبیب لکھ تختیاں حسن حسین جداں لکھ تختیاں حسن حسین جداں جت ہار تے شوق جنوں تے گئے خط کہندا ہے ٹھیک پچھیندا گیا خط کہندا ہے ٹھیک پچھیندا گیا پج فیصلہ حد جو تو تے سٹ ویگن تختے موتی مک چڑا قدم ڈتا شاہ کربل وچ پئی دھرتی کربل بولے لجپال دے نال مخاطب تھئی دتا لکھیں کو میں رولے انجان مسافر دسدا ہے نا خیمے لا میرے کولے در میں تو ظفر زمانہ گے کوئی بئی جا ونج تو سوال جڑا حسین بادشاہ جواب دیتے سن سو تکلے جے ٹھار کھوس لیکن ایک مرتبہ اتھا بان دا ثبوت رو پتہ چلے کہ حسینی بیٹھے حتیٰ کو چاہ دیا کو سبحان اللہ میرے پیر حسین جواب دیتا میں کو دھرتی ڈھیر ڈرانا تکو دل کنوں میں جانتا کو تو کوئی گال سنانا معلوم ہے جو اینت کر میں کو کئی تفصیل نسانا میں صبر دا دفر سبق پڑھئے ہاں صابر جوش دیوانا تو جاندہ میں لوکا کیتے بے شک ہے تو کرب بلا راس قیم قیامت تائی دیسا اے جھیا رنگ میلا سید آگئے جاندہ میں لوکا کیتے بے شک ہے تو کرب بلا راس قیم قیامت تائیں دیسا اے جھیا رنگ میلا سید آگئے اچھا بھائی کرب بلا زمین تا اپنا تعارف کروایا ہے نکلا ڈاکٹر صاحب
تے مولا حسین بادشاہ ہن اپنا تعارف کرنے پین سن سو تعارف ایویں نا باواز بلند آکھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہے خون میں دے وچ پاک علی دا تہرا پاک دا جایا ایک میں آباد کرن لئی چھوڑ مدینہ ایک میں آباد کرن لئی چھوڑ مدینہ آیا تیری مرض داروں تھی سی آگے سیدنا گھبرایا تیری مرض داروں آگے سیدنا گھبرا راس قیم قیامت تائیں ایسا اے جھیا رنگ میلا سید آ گئے سید آ گئے رات کلام طویل ہے لیکن وقت تھوڑا ہے مہمانہ نگرامی کافی تعداد وچ بیٹھن اتھے ہی ولا قبلہ ڈاکٹر صاحب بھائی اعظم میری صاحب کربو بلاد زمین ولا بول پوندی کہ سونیاں تساں بار بار دعوے کریں دو کہ تے کو رنگ لا دیساں بیٹھے ہی وے سبحان اللہ آج تک کہیں کو رنگ لایا بھی ہی وے تے جڑا حسین بادشاہ جواب دیتے سن سو توجہ قبلہ تے کو صد لگوے سی کون ہمیں میڈا ہکڑی قیامت تھی ون دے تیری ریت دی سیت جگا دے ساں میرے فیض کو آمت تھی ون دے تے کو غازی حال سبے دے سی میرے سٹ تو قیامت تھی ون دے شام تا تھی من دے انگ نل جیندے انگ چلے سے اندان کو رنگ چلے سے بڑی بھائیوال جنت دا دے جے کو اپنے سنگ چلے سے بڑی بھائیوال جنت دا دے جے کو اپنے سنگ چالے سے اصغر تیرے دا پانی پیسی روز سفر کو دیکھ گدا اصغر تیرے دا پانی پیسی روز سفر کو دیکھ گدا راس قیم قیامت تائیں ایسا اے جھیا رنگ میلا سید آ گئے سید آ گئے جان دہاں میں لوکاں کیتے بے شک ہے تو کرب بلا راس قیم قیامت تائیں ایسا اے جھیا رنگ میلا سید آ گئے سید آ گئے ماشاءاللہ ماشاءاللہ حضرات محترم مفتی صاحب